لیکن ایک مسئلہ ذہن وچ رکھو، جڑا ہے نا نبی پاک سرکار دا پاک ذکر، تے تہاڈا سارا محتاج نہیں کہ اصل نبی پاک دا ذکر نہ بھی کریے تے پھر نعوذ باللہ حضور دا ذکر چھوٹا ہو جائے گا۔ یہ نبی پاک دا ذکر ہوئے جڑا بندہ کرتا ہے اللہ ان دی قسمت کو بھلا فرما دیتا ہے۔ جڑا بندہ نبی پاک علیہ السلام دے ذکر دے نال اپنا دل لگا لینا نا، اللہ تبارک و تعالی اس بندے دی قسمت کو تبدیل فرما دیتا ہے۔ اے ذکر رسول کرنا، سننا، سنانا یہ ہر دی قسمت نہیں، کہ اللہ تبارک و تعالی جل وعلا انہاں لوگوں نے نصیب ہی کرتا ہے جڑے خدا کو پسند آتے ہیں، مدینے والے مصطفیٰ کو پسند آتے ہیں۔ دیکھو نا ڈیرے ہوندے نے، چودھریاں نوابا خانہ وڈیریاں دے ہوندے نا ڈیرے، انہاں ڈیریاں دے ہر بندے تے جا کے نہیں نہ بہندا، ہر بندے دی تے مہمان نوازی نہیں نہ کیتی جاتی، ہر بندے دی تے عزت تکریم نہیں نہ کیتی جاتی۔ پاویں جناب اے سارا قریبی تے سارا قریبی نہیں، اے جناب اسا جاننے تینوں جان دے کوئی نہیں، بھائی یہ جڑا میرے پاک نبی دا پاک ذکر ہے نا، جدو تو تے میں اللہ رسول واسطے کرا گیا نا، پھر کوئی سانو جانے نہ جانے، مدینے والا آپ سانو جانے گا۔ لیکن یہ دے حضور دے ذکر واسطے طبیعت ہونی چاہیے، مزاج ہونا چاہیے، اون دے واسطے بندے دا دل لگا ہوئے، دل کرے کہ نبی دا ذکر ہوئے۔ اے نہیں زبردستی جیا انہیں نیند بھی کر رہے، جھوٹے بھی کھا رہے، یار جان چھوٹے، اے جناب محفل ختم ہوئے، انہاں مطلب ہے انہاں جسم تے نبی دے ذکر چاہ گیا ہے لیکن انہاں دل نہیں لگا نبی دے ذکر۔ تے گل ذہن وچ رکھو، میرے پاک نبی سرکار اس ساری شکل نہیں ویندے، میرا نبی دا دل ویندا ہے۔ اچھا سبحان اللہ، سرکار تے دل ویکھدے نے۔ جے دل دے وچ کچھ ہووے، اگر دل تے جھکاؤ نبی پاک دے ذکر والے پاسے ہے، اگر طبیعت مزاج میرے پاک نبی دے دل نال لگی، دل دے اندر حضور دی محبت سچی ہے، دل دے اندر میرے پاک نبی دی غلامی سچی ہے، تے پھر جدو تو تے میں انج کر کے منگا گے نا، مدینے جو خیرات لب جائے گی۔ جے اگر سادہ دل ہی نہیں لگیا تو وقت پاس کر رہے ہیں، چلو یار کوئی نہیں ہوں ٹوری جائیے یار، چلو آج ہو گئے اور مولوی بھی آ گئے، چلو لنگر ہی پا گیا۔ بھائی جے گزارا کرنا ہے تو میرے پاک نبی نو دیگاں دی لوڑ نہیں۔ مات شاید تو سمجھے کہ میں دیگ پکاواں گا تے حضور دا ملا دے گا، نہ پکا۔ تے مات تو سمجھے کہ شاید میں نبی پاک دا ذکر نہیں کراں گا۔